نہو ورزقتہم وتمتعہم فیہا طویلا یا کاشف الکربی ام واجہ الحسین علیہ الصلاۃ والسلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فاضل العباس علیہ الصلاۃ والسلام نزیلو کا ہے سو متجاہت رکابی وضعیف کا ہے سو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک واو جدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم عظیم اللہ عظمت اہل بیت رسالت دا صدقہ ذکر پاک قبول اور منظور وارث مجلس عزا وارث خون حسین وارث خون مظلومین وارث ذوالفقار وارث دستار رسول امام زمن علیہ السلام دے ظہور پاک تعجیل اللہم آمین بحق معصومین علیہ الصلاۃ والسلام عظیم اللہ عزت پاک سیدہ دا صدقہ میرے پیارے بھائیانوں ذکر پاک مجلس حضرت امام حسین علیہ الصلاۃ والسلام دی اے پروکار پر روحانیت صف وچھاون دا اجر عظیم عطا فرمائے جڑے ٹر آئے جو نیک حاجات جو دعاواں جو حسرتاں دل وچ لے کے قدم قدم تے چل کے بادشاہ دی پاک مجلس تشریف فرما ہوئے مالک نہ سب دیاں دعاواں مستجاب بارگاہ حضرت مخدومہ عالمیان صلوات اللہ علیہ چون انہاں اجر عظیم عطا فرمائے کریم اللہ جو مومن بے اولاد نرینہ نال آباد فرمائے باللخص زوار جاوید خان صاحب اور شاہد خان صاحب نو باب الحوائج شہزادہ علی الاصغر بادشاہ دا صدقہ حیاتیاں والے فرزند عطا فرمائے بحق معصومین علیہ الصلاۃ والسلام مرحوم مغفور جناب سردار خان صاحب دے درجات بلند فرما حاضرین دے مرحومین دے درجات بلند فرما کریم اللہ اپنی عزت اپنی عظمت دا صدقہ اساں گناہگاراں دے گناہ معاف فرما کے وقت ظہور پاک ناصرین حجت شمار فرما بعد از ظہور حجت امام عصر علیہ السلام دے قدمین اساں گناہگاراں کو شہادت نصیب فرما حجت دی حدیث پاک ہے زمین تے آسمان دے درمیان جتنے پردن او دعا دے رستے چہائل ہوندن تے پردے تاں ہٹ دن جے دعا دے بعد بندہ محمد وآل محمد تے خلوص نال صلوات پڑھے قبول ہو صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم میرے علاقے دے میرے وطن دے میری قوم دے انتہائی عزت معاب سادات غیر سادات شیعہ سنی ازاداران محسن انسانیت عالمین دے وحدہ لا شریک خالق نے بے مثل و بے مثال رحمان اللہ نے آسمان دا شامیانہ لگایا زمین دا فرش بچھایا پھر بھائی جان زمین ایک حصے چ نہیں بے کنار چاچا جی پانی تے پانی دوتے ہبا بلبلیاں دی طرح ٹوٹیاں ٹکڑیاں تردی ہوئی زمین بنائی خلقت عرض دے بعد ایک ہفتہ او پانی دے چھٹکیاں تو زمین نو قرار نہ آیا پہلے منٹ اچ پہلا نتیجہ دیون لگا چاہیے بلدہ زمین کمبدی رہی پانی بے کنار رہی اگرچہ انہاں جھٹکیاں تو انہاں زلزلیاں تو بچاون واسطے ملک جی اللہ نے زمین دے سینے تے وزنی پہاڑاں دیاں میخاں نصب کیتیاں زمین قرار نہیں پکڑ دی جبرائیل عرض کی تھی رب العالمین اس زمین قرار نہیں پکڑ رہی
انہوں چین نہیں آ رہا. مالک کوئی طریقہ ہے جو زمین دا زلزلہ مک جائے. خالق فرمایا جبرائیل پرواز کر، او زمین دا مرکز تلاش کر. شاباش. بہت شکریہ، بڑی مہربانی. یا علی علیہ السلام، مرکز ارض تلاش کر، این زمین دا سنٹر جوف تلاش کر. جدہ زمین دا سنٹر مل پوی تو اپنے ہاتھ دی انگلی نال اتھے لکھ یا علی. بھائی صدقے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، یا علی علیہ السلام زندہ باد، بے شک زندہ باد، ہمیشہ مردہ باد، بے شمار ضرب بے شمار. اللہم صلی علی محمد وآل محمد. بسم اللہ کرنا تواڈی زندگی چاہتی، تواڈی دعا. بہت شکریہ. تلاش کر مرکز زمین دا، اپنے ہاتھ نہ لکھ یا علی. اب جبرائیل لکھ دیتا یا علی. پھر عرض کیتی مالک اے میرے استاد دا مقدس نام ہے. زمین خلق ہو سی، دنیا تے آبادی ہو سی، دنیا دے لوگ اسے زمین تے چل سن. ہاں تے میں مٹی تے اپنے استاد دا پاک مقدس نام لکھے. میرا اللہ اس دا تقدس بچاون دا بھی کوئی طریقہ ہو سی. بڑی مہربانی. خالق فرمایا جبرائیل پریشان نہ ہو، ادی مقدس اس نام دی عظمت عزت عصمت بچاون واسطے میں فی الحال عرش تو ایک نورانی بکا نازل کرے ساں جی دا نام ہے بیت المعمور. مالک پھر فرمایا فی الحال وہ قبلہ ہو سی. جدہ نوح دا طوفان بپا ہویا، میں وہ نورانی بکا اٹھا کے چوتھے آسمان تے سجا دے. مالک اس دے بعد فرمایا پریشان ہونے دی لوڑ نہیں. جدہ نوح دا طوفان ہٹ گیا، میں اپنے دو پیارے نبیاں چو ایک نو مصری دوسرے نو مزدور بنا کے اتھے اپنا گھر بڑھ لے. کیا کہنے بیٹا ادھا مائک کھولو ذرا، مائک کھولو. میں سجے کھبے بھی ہوں تا آواز میری پہنچ دی رہے. ابراہیم جیسا نبی مستری ہو سی، اسماعیل مزدوری کر سی. میں دو نبیاں تو گھر بنوے سا توڑے میں مکان دی لوڑ نہیں، میں اس گھر نو اپنا گھر سدے سا. پھر بالکل اسی طرح حضرت آمد دی دنیا آدم دی دنیا تے آمد دے بعد او بیت المعمور اللہ نازل کیتا، بالکل اتھائیں جتھے آج کعبہ. پھر نوح دا طوفان آیا. اچھا اے بیت المعمور نورانی عرش دا آئے ہویا بکائے نور آئی. ادھے وچو جتھوں تک شواما نور دیاں پھیل دیاں اللہ انہوں حرم قرار دیتا. نوح دا طوفان آیا، اللہ وہ نورانی بکا اٹھا لیا. پھر دور ابراہیم آیا، اللہ کیا میرے واسطے گھر بنا. ابراہیم علیہ السلام نے کعبہ دی تعمیر کی تھی. اللہ قرآن چ نص رکھی بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. بے شک پہلا گا. اچھا بیت اللہ زمین تے صرف ایک کے اللہ دا گھر بولنا صرف ایک کے. باقی جتنی مسجدن میں ہمیشہ ایک بات ممبر تو لازمن کردہ
भावें किरण चे अकड़े वाले थे झामरे चे सहीवाल है ते भावें उसे मक्के शहर चे काबा के अलावा हर मस्जिद शबी काबा है। इतराज कर लवना आसान है, फतवा लगा लवना आसान है, गाली देवना भाईजान झगड़ा करना मसले का हल नहीं होता। अगर शबी ते इतराज करना है तो मजहब इस्लाम मजहब ही शबियां दा है। आलमीन वास्ते हिदायत जेड़ा घर है वो है खाना है काबा। अल्लाह नू मकान की जरूरत कोई नहीं। परेशान तो नहीं हो गए? चलो अहले सुन्नत भाइयों नू शिया दा कीदा तौहीद थोड़ा जिहा दसीए। फतवा चज जी लगता है ना भाई शिया मुशरिक हैं। मुशरिक शिया हो ही नहीं सकता, वो मुशरिक ही है। शिया और है, मुशरिक और है। अलबत्ता कुछ और बंदे हैं जिन्हें अपना शिरक लुकावन वास्ते शिया नू काफिर आखना मुशरिक आखना शुरू कर दिता। किबला सरदन जैदी साहब नू किसी आखे ना जी शिया मुशरिक होंदे ने, अली नू अल्लाह नाल रलेंदे ने, अली नू वधा के अल्लाह नाल रलेंदे ने। जैदी सरकार फरमाया बस फतवा लाना तुहाडी अपनी मर्जी है, हमने अली को नहीं बढ़ाया, तुमने अल्लाह छोटा कर लिया है। आहा भाई बड़ी मेहरबानी। हाँ भाई मैं आखा या अली मदद तो तू आदे शिरक हो। या अली बड़ी मेहरबानी। असा अली नहीं बताया, तुसा अल्लाह घटाया। आओ सैयद अपना शिरक लुकावन वास्ते साड़ी मजहब की किसी किताब रिवायत न लभसी जो अल्लाह का कोई वजूद है। कोई सर हथ पैर गर्दन शिकम, कोई लिबास, कोई अल्लाह दे पावन दी जुत्ती। हाँ हाँ अकीदा तौहीद शिया को पूछ नहीं तो आओ साढ़े पहले इमाम दा नहजुल बलागा दा पहला खुतबा पढ़ो। मैनू याद है मैं 2 साल पहले इसे मिंबर तो इसे मजमे चाचा जी अली बादशाह दे से खुतबे दियां 2 सतरां पढ़ियां। चलो असा अली दे कसीदे सुन के राज नारे मारन वाले लोग पता लगे जिदे कसीदे अली पढ़े वो अल्लाह की शान दा मालिक। अल्लाह होंदा किवें? शिया दा इमाम पे दसदा है वो है मगर हुआ नहीं। मेहरबानी भाई, अल्लाह है सही, लम यलिद वलम यूलद, वो है मगर बोलो हुआ नहीं। अगला जुमला कमाल है, मालिक फरमा रहे हैं वो मौजूद है मगर अदम से कभी वजूद में नहीं आया। अल्लाह का पता लगता है अल्लाह दियां निशानियां नाल। जाती वजूद अल्लाह का कोई नहीं, ना हाथ न पैर न बदन न सारे न अखियां, बस कुछ अखी कुछ जुबाना जागना, कुछ हाथ एडे चंगे काम करेंदे हैं जो अल्लाह दाई ए मेरे। थोड़ा भला हो जाए। करोड़ा मरतबा सलाम जी थोड़े मयारे समात नू अरब हा सलाम। साढ़े अल गुंजाइश ही कोई नहीं, कहीं होर पासे गुंजाइश है। क़यामत अल्लाह दिहाड़ा सी, सोने की कुर्सी उसी उत्ते अल्लाह बैठो हो। चलो जी मिंबर ते बैठे नाज़िम मिंबर तू इमाम हुसैन दा सैयद ज़ाकिर जेड़े बाहरों धोप बैठे सी कहंदे ने उन्हां बंदियां नू नाल रला के चाची तुहाडी बुजुर्गां दी ताईद नाल जवाना दी मलक साहब मदद नाल अज मैं जेड़ा कुर्सी ते अल्लाह बहिंदा है उह नाल एक गल करूँगा। प्रोग्राम है तुहाडा, तैं लिखिया है मोटा ताज़ा वजूद हो सी, खुस्सा पाए हुए हो सी, सोना लिबास हो सी, एडा भारा हो सी। अल्लाह जो कुर्सी ते बासी ते कुर्सी दियां आवाज़ां असन तू आदे कयामत आले दिहाड़े कुर्सी ते बाना है। अल्लाह फतवे लेना है साथे तू आदे कयामत आले दिहाड़े कुर्सी ते बाना है। अल्लाह वत बंदे दा बच्चा बने जेड़ा कयामत आले दिहाड़े कुर्सी ते बैठा होवे उन्हों अल्लाह आखे सही।
بولو حیدری. ہاں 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 بھائی کیا کہنے ہیں. نوکر جی بھائی جیڑا کرسی تے اچھا میں علی پڑھ کے آج اتھے بھی چیک کرے ساں رنگ کیڑا وٹیندا ہے. ہاں ہاں تواڈے سامنے ہر ماحول دی مجلس کسے نال لڑائی کائی نہیں کسے نال جھگڑا کوئی نہیں. یہ سارے ذاکر قصیدے دا شعر جڑے قصیدہ خان ذاکر پڑھ دین بسم اللہ جی مالک اجر دے بادشاہ جزاد ذاکر آدھے نہیں میں شعر پڑھ کے تے چہرے پڑھ دین آدھن نا. یاد رکھیا یہ ذاکران دی خطابت دا ملک جی جملہ نہیں. یہ علی علیہ السلام دا اپنا فرمان ہے. میرے مولا فرما رہے ہیں پیشانی دل کا آئینہ ہے جو اتھے ہوئے وہ اتھے نظر آندہ ہے. جس بندے نو علی بادشاہ دا فضائل برداشت نہ ہوئے نا وہ اسان نہ سنیا کرے. جنو علی نہیں پچھدا وہ بھی شک رہا وہ دیا اپنی مرضی کدائیں اور لگ ونجے. ایسا کو منت کی تھی بھی آتے ضرور علی سن. علی خود دا کہ کلر علی زمین اچ بھی نہ سٹو پھل نہ دے سی کمینے نو میری فضیلت نہ سناؤ برداشت نہ کرے سی. ہاں ہاں جیندے رہو جی میں بسم اللہ کروں. تھوڑے سنن دی کیا بات ہے میں بسم اللہ کراں میں بسم اللہ. اور میں وطن تے 1000 دفعہ مثال دیتی. چلو چا جی 1 منٹ اور مثال دیتی وجائے ساڑھے علاقے نو اور خصوصاً اتھے جتھے میں کھلا دریا دی کدی تے خان دی یہ گل سمجھنی ذرا نسبتاً چاچا جی مزید آسان ہے. کیویں ڈیرے تو دودھ چوکے جیڑا بھی بھانڈا ہوئے چھوٹا یا وڈا گھر لے آؤ تے تجربہ کرو. اماں جی بیٹھے ہوں انتیا کو اماں جی دودھ لے آئے ڈیرے تو کیڑے برتن اچ پاویے او دا ویرون پہلا جواب اسی پتر کھلوں میں باہمیں صاف ہی ہے. جیڑے بھانڈے جو دودھ رکھنے نے میں انہوں صاف کراں. برتنے تھوڑی جہی بھی گندگی ہوئی تو دو گلہ دا نور ہے پھٹ ہوئے سی گندے بھانڈے جو دودھ پھٹ ہوئے دے پلید ظرف نو علی کتے بچنا ہے. یہ ہاتھ ہمیشہ سلامت رہے یہ ہاتھ ہمیشہ سلامت رہے. شہنشاہ راضی ہوں میں یا آری بیٹا مالک عزتان دے میں جی بادشاہ عزتان نصیب کروں مولا قبول کروں رض کے جزا یا علی علیہ السلام ما شبیر دیران تواڈی دعا میرا اساسا اور اے نال دعا میں سمیت میرا اعزاز میں ناز ہے اپنے وطن دے مجمع تھے. الحمدللہ موسم ہو گیا چیک تے سب ہر پاس ہے موسم ٹھیک ہے. دو نبیاں تو اللہ مولا تواڈے رزق وچ مزید اضافہ فرما. بادشاہ میں تو آکھیا تواڈی جڑی زبان تو نکلی ہوئی دعا ہے میں نہ اپنی اوقات دے پتہ ہے میں حسین دی کریمی دے پتہ ہے. ہاں اما شبیر دی تو تھے قیامت تک راضی رہو بے حق کے معصومی. جی میں بسم اللہ کروں گل بھولی تو نہیں بھئی مر کے کیا آکھے جی قیامت والے دہاڑے اللہ اسی کرسی تے بھارے وجود دی وزن دی وجہ تو کرسی آوازاں دے بھائی ٹھیک پہ آدھے ساڑھی زبانے چاہ دینا چیک دی پئی ہو سی. یاد رکھنا ہے صرف لطیفہ مذاق نہیں اے اللہ دی وحدانیت دا بھی انکار ہے اللہ دے عدل دا بھی انکار ہے او دی سمدیت دا بھی انکار ہے. تے لکھے ہویا بھائی جی مت سمجھو صرف کوئی مذاق پہ کرنا لکھے ہی ایک بندیاں دی بڑی وڈی کتاب ہے. دوزخ آکسی میں نے بھوک لگی ہے
جیڑی کئی شاہ اللہ نو لبسی بغیر حساب کتاب وچ بات پوچھی رجی ہیں وہ آکسی جی نہیں سارو ٹھامنا کئی شاہ بچ گئی تو او بھی وات اللہ آکسی راج گئی ہیں دو دکھ آکسی نہیں تے او اللہ جیڑا کرسی تے بیٹھو سی اللہ مر کے دا اللہ ساڑا نا او اللہ لات چلڑ کیسی دو زخے چ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم تے دو زخاک سی بس بس رج گئیاں میں سوال کریں در نہ جیڑی مخلوق تے اللہ دی اپنی لت جہنم وچ گئی پئی انہاں بندیاں دا کی بڑے تھوڑے سنن دی کیا بات ہے لو جی نتیجہ دے بھی ہے مصائب پڑھیے اے ہو گیا انہاں دا اللہ جیڑا سن اللہ قرآن چولت دے بسم اللہ الرحمن الرحیم قل ہو واللہ احد اللہ سمد لم یلد ولم یولد او احد ہے او سمد ہے انہوں کسے نہیں جمعیا او دا جمع ہویا کوئی نہیں او دی کوئی کف نہیں اللہ پھر پیا دے میں احد اللہ واحد نہیں احد واحد تے احد بڑا فرق ہے واحد بھی ایک ہے احد بھی ایک ہے مگر عربی فصاحت دی وجہ تو دعا دا مفہوم وکھرا ہے سکول پڑھن والے بچے میتھ سکھن والے بچے بزرگاں نو سمجھ آ گئی ہے میں گل شروع کیتی ہے تواڈے واسطے چیٹ وات لکھ لوے ہے جی میں بالن سمجھا لواں ایک کاغذ واحد اے ہون کے ہو گیا واحد وہ ایک ہوندا ہے جنوں دو کیتا جا سکے مہربانی اس تو آسان سید مثال کوئی نہیں ہے حضرت امام حسین علیہ السلام دی میں ادرانا حسینیہ یونیورسٹی دی نرسری کلاس نو میں انجی سمجھا سکتا ہون اگر اسے چٹ نو دوبارہ کارآمد کرنا ہوئے اور تھوبارو سلوشن ٹیپ چاہو جتھو میں نو دو حصے تقسیم کیتا ہے اتھاؤں انہوں ٹیپ چلاؤ اے وات ہک کے اب سمجھ آ گئی یہ مطلب ہے واحد او ہک کے جنہوں ادھا ادھا ہی کیتا جا سکے دو ادھین رلا کے ایک بٹا دو جمع ایک بٹا دو برابر ایک دے ایک نو ادھا ادھا کرو تو وات او ایکویشن او مساوات الٹ گئی ریاضی نہ پڑھاون لگ جاواں اللہ نہ دو ادھین نال رل کے بنے آئے ہاں نہ ہی اللہ نو ادھا ادھا کیتا جا سکتا ہے اللہ ہے احد احد عربیت ناقابل تقسیم اکائی نو سدین دے نہ احد ادھا ہو سکتا ہے نہ دو ادھیاں نال رل کے بن سکتا ہے بڑی مہربانی بھئی تساں سلامت رہو اچھا احد تے واحد دا فرق سمجھنا ہوئے نا تو ایک آیت پڑھ لو ایک حدیث پڑھ لو تے پتہ لگ ویسی آیت میں ترائے واری پڑھی کھلا چوتھی واری وچ پڑھ دا بسم اللہ الرحمن الرحیم قل ہو واللہ احد اللہ اپنے بارے دسنا ہی نہ ایک تو اللہ قرآن چاکھے کہہ دو وہ اللہ احد ہے ایک ہے تے جے واحد سمجھنا ہوئے تو اللہ کہے میرا حبیب کائنات نو دس انا و علیم من نور واحد اور نور حقائی تقسیم ہو کے ادھا مصطفیٰ جا گیا ادھا مرتضیٰ جا گیا حیدری بھئی بڑی مہربانی نہ چاچا جی نہ وجود رکھ دے نہ اللہ چوں کوئی نہ اللہ کہیں چوں گھر کیوں بنوایا بھائی بڑی مہربانی تخلیق عالمین جتنی بھی توحید دی خلقت ہے نا اس خلقت دی وجہ دا نام ہے مصطفیٰ اللہ دے میں کائنات بنائیے محمد واسطے میرا حبیب تو نہ بنائیں دا عالمین کچھ بھی بناون دی میں اللہ نو ضرورت کوئی نہیں اب گھر بنا لیا دو نبیاں قرآن دی آ گئی نص نام رکھی گیا بیت اللہ خانہ کعبہ کعبہ کعب تو نکلے بلند ترین اور وضو والی آیت پیران دا مسح کرو کعبین تک
جیڑی جا بلند ترین ہوئے انہوں آکھ دن کعبہ، وہ بلند ترین جیڑا زمان و مکان دی قید تو آزاد ہے اس بنوا لیا گھر۔ اب اگر جاگ رہے ہو تو میں نتیجے دے بالکل قریب آ گیا، پھر وہ گھر بری گیا بتاں نال، ہاں ہاں ہاں، پھر اللہ نے بت شکن بھیجے، بڑی مہربانی۔ وقت گزرتا رہا، نبی آندے رہے، کعبہ بتاں نال بھریا بھی رہا، مسجود نہ بنیا۔ منہ آندا ہی کہیں اور پاسے قبلہ اول رخ ہوندا ہی چاہیے، ادھے نمازاں پڑھی دیاں۔ وقت گزرے، رسول دنیا تے آئے، یکم عام الفیل، او ہاتھیاں لے رولے تو 1 سال بعد پاک نبی دی ہوگی دنیا تے آمد، 30 سال گزر گئے۔ اللہ دا نور آئی واحد، واحد ہو گیا تقسیم۔ کتنے بجاگ دے بیٹھن، جمادی ثانی مقدہ پہ تے رجب شروع ہوندہ پہ، جتنے بندے جاگ دے بیٹھے اللہ دا نور آئی واحد، 2 حصیاں چو گیا تقسیم، ایک رہ گیا عرش تے، دوجہ آ گیا فرش تے۔ جڑا محمد دی صورت فرش تے آیا وہ ہر ویلے اداس رہندا، قدم میری ملاقات آسی، ودعاواں منگدائی وجعل لی من لدنک سلطانا نصیرا، میرا اللہ میرا مددگار بھیج۔ پھر 3 عام الفیل 13 رجب صبح دا ویلا، اللہ اپنے گھر وچ عمران دی بیوی نو بلوا کے او دی جھولی وچ ادھا نور ود نازل کر کے علی بڑا چھوڑیا۔ یا علی اہل سنت بھائیاں دے عصر حاضر دے بڑے وڈے عالم آج اتھے مگنے آگاں جدہ ملے اسے رجب اتھاؤں شروع کر لیساں۔ جناب پروفیسر ڈاکٹر محمد طاہر القادری صاحب، ٹھیک آکھیا تساں بھی، مگر مولا دا فرمان ہے چنگی گل جتھو لبے او لے لو۔ اس میرے علی دی فصیلت ایڈی سونی آکھی ہے جو میں او دا نا عزت نال لیا، جیڑا بھی علی دا نا پیار نال چیسی او دا احترام کر سائیں، او دے متعلق میں غلط لفظ بالکل نہ بولے ساں جیڑا علی نو مننے، بلکہ انچ آکھیے علی دا دشمن قابل معافی نہیں باویں سگا ابو جی ہوئے، علی نال پیار کرن والا قابل احترام ہے باویں پیو دا قاتل ہوئے۔ دا قصیدیاں دے برابر تساں داد دیتی، میں اپنے سے دی جی ہاں، میں مجلس پڑھی کھلوتا طاہر القادری آدھا میں بڑا سوچے علی کعبہ کیوں آئے۔ اللہ علیم حکیم ہے، حکیم دا فعل حکمت تو بغیر نہیں ہوندا، کائی تا اللہ دی حکمت۔ صلوات دی چھائیں باو جی نو ممبر تک لے آؤ جی۔ پھر بھی اندر بار والے مل کے میرے بادشاہ حسین دے اپنی وجہ دے اپنی مثال آپ ذاکر، جتنے کمال مولا دے ذاکر اتنے کمال انسان، سید سردار اور ایک طویل عرصے توں 4 دہائیاں توں ممبر دا انتہائی معروف نام۔ امام حسین علیہ السلام دی اطاعت تسلسل ویکھنو وے ایسے لوگ ویکھو، عطائے حسین دی قدر ہوئے حسین کسے تو واپس کچھ نہیں لیندہ، بابا جی سرکار ہر لحاظ نال واجب القدر، مرشد تشریف لے آئے، بات تمام ہو گئی جی۔ نتیجہ عرض کرنے لگا، طاہر القادری آدھے میں بڑا سوچیا، بلا وجہ تا نہیں، گھر بیٹھی علی دی اماں کعبے چ بلوایا، پھر سیدھے دروازے تو نہیں، بڑی مہربانی، ہاں عام دروازے چو لگے آندے تو وقت چلو آکھیا بھی کلید برداران متولی کعبان تے چابیاں کولن تے بی بی آگئے، در اللہ بنوایا وکھرا، نشانی ختم ہومن نہیں دیتی، جو کعبے چ آمن آلیاں اور جڑی علی دے دشمن اللہ تعالیٰ لے جاوے جی مطافت جاویے نا آج کل کعبہ داخل ہومن واسطے، کئی ایسی مجبوری بنائیے نا اللہ
احرام پا کے حاجی کعبے وچ پہلا قدم رکھے تو نگاہ اسے نکر تے پوندی ہے جتھے علی دا معجزہ ہے. اور سینے اور جڑا کعبہ دا پہلا سین ہے نا بابا جی، وہ حتیم کو لوں صفا مروہ تائیں. حتیم دو نبیاں دی نشانی ہے. وہ کعبہ نال جڑی مڑی ہوئی دیوار ہے، وہ ابراہیم و اسماعیل دیاں قبرن، اتھے اللہ دے دو نبی دفنن. ایک کعبہ دا پرلا حصہ ہی سین کعبہ تے طواف کرواونا ہی نا تے حضرت عمران دا ویڑا باویں حاجی اتھاؤں سعودی عرب دا ہوئے تے باویں ملک جی 10 لاکھ بھر کے پاکستان ہی چونجے، باویں عمران دے پتر دی ولایت رکھن والا موالی ہوئے تے باویں عمران نو بھوکن والا کتا ہوئے. کعبے دے 7 چکر لاون واسطے 3.5 چکراں دے پورا کرن واسطے حضرت عمران دی حویلی چوں نہ گزرے او دے چکر پورے نہیں ہوندے. رکن یمانی تو دوجے پاسے حضرت عمران دا ویڑا ہے جتوں حاجی صاحب نو ٹرے بغیر کعبے دا طواف کرن دا راہ کوئی نہیں. راہ نواں بنوایا، نشانی مکن نہ دیتی. علی کعبے چ کیوں آئے؟ آدن سوچ دے تلاش کر دے میرے سامنے اللہ دے قرآن دا حکم آیا. پھر میں حکمت سمجھ آئی. اللہ قرآن چاہ کہ میں مرد نو عورت تے حاکم بنائے، رجال حاکم من نساء تے. آدن اس وقت سمجھ آئی اللہ چاہتے ہیں اے رجال دی حکومت اللہ قانون علی تے بھی نافذ روے. گل اوکھی ہو گئی، سوکھی کراں. اللہ جاندے ہیں علی دا عقد ہونے محمد دی دھی نال تے علی دی حکومت نساء تے علی دی حکومت قائم رکھن واسطے سیدۃ النساء جو سی علی دا حرم. اللہ چاہندے ہیں قدام بھی علی دے ذہن وچ اے نہ آوے جو جیڑی میرے گھر ہے او محمد دے گھر دنیا تے آئی ہے. علی دی حکومت قائم رکھن دا ایک کوئی طریقہ ہی دھی محمد دے گھر دی ہوئے، پتر اللہ دے گھر دا ہوئے. بڑی مہربانی. اسے علی دے فضیلتاں دی دشمنی ہے لوگاں اتنا علی دے پترن نہیں ماریا جتنا دھیاں نو ماریا ہے. صدقے ہو جاؤں اپنے بعد آپ پڑھنے سردار تے نوکر سید تے امتی دے فرق دے بعد. بوں سارا میرا حصہ ہو گیا. اے پتر چھوٹے ویرو بچیاں دی جاؤ میرے بدے ہاتھ مولا جھولیاں شاہد خان دی جاوید خان دی اس ذکر دا صدقہ آباد کرے. اتنے علی دے اپنے پتر نہیں رلے جتنیاں دھیاں رل گئیاں. کروڑاں زندگیاں وار دئیے جی، تھوڑے سمجھن دی کیا بات ہے. میں صدقے ہو جاواں اور رل گئیاں جنہاں دے دروازے دے پارے دار دا نام عباس. سال دی حسرت ہوندی ہے انہوں مد نظر رکھ کے. اگلا لفظ پیاداں 16 سال تو ممبر تو میں چاچا دی جداں دی روایت پڑی اس وقت دا آکھنیاں اور رل گئی جندے 18 چوں 16 براواں نو پتہ نہ آئی ساڈی بہن دا قد کتنا ہے. میں صدقے ہو جاؤں میں 1000 زندگی قربان کرنا شام علی دے پتران دے لائق نائی. ہاں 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 علی دیاں دھیاں شام پتر تا دور دی گل ہے دمشق دا ماحول علی دے نوکران دے لائق نائی. اللہ درجات بلند کرے. بابا صابر حسین شاہ بے لالے سلطان کیسے لو پوری زندگی
باوے صابر شاہ ممبر تو شام دا بازار کدی نہیں پڑیا، امامیہ کلونی لاہور مجلس آئی تے بابا جی نو آکھیا نے اج پڑھو سکیا نہ پڑھ سا میں ممبر تے مر ویسا مضمون نہ پڑھ سکدا، بس اتنا دس چھڑنا کربلا رہ گئے علی دے پتر، شام آئیں علی دیاں دھیاں، باوے ہکو لفظ آکھیا تے مجلس ختم ہو گئی، بندے روندے روندے گھراں نو ٹر گئے۔ پیر علی رضا جی بعد والے ذاکراں تے توجہ ہی کہیں نہ کیتی جو کسے مجلس پڑھنی ہے یا کوئی نہ، باوے آکھنا ہے بس اتنا ہی بازار پڑھ سکدا، جتھے علی دیاں دھیاں قتل ہونا اتھے پتر مارے گئے، تے جتھے پتر ہی نہ آونا اتھے دھیاں رول گئی۔ مرحبا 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 جرگم اللہ، میں کروڑا زندگیاں قربان کراں، بس راضی جوید خان راضی رسول، میں اگلی دفعہ تیرے حکم دی تعمیل کرساں۔ ایڈی اچھی ہائے کیتی ازادارہ میری مجلس تمام ہو گئی۔ دمشق دی مسجد جو مغرب دی اذان پئی ہوندی آئی، عالیہ دا پہلا قدم بازار آیا۔ میں مسجد تے اذان دا ذکر تاں کیتا ہے جڑے مجلس وچ اج جائے نا اہل سنت، روز تا نہیں نہ کدی کدی اج جائے انہاں بھی پتہ لگے جیڑے بازار چلی دیاں دھیاں نو بہو مارے نے وہ یہودیاں دا نائی، وہ ہندو عیسائیاں دا نائی۔ اذان شروع ہوئی جب بازار چالیا داخل ہوئے، اتھاؤں مجلس دے عد چو کسے بزرگ کو ربائی پڑی آئی مجلس دے آغاز ہے، انہاں نو پیادہ مغرب لے داخل ہوئیاں 2 منٹ میرے نال سفر کرنا۔ باوا جی کئی دفعہ دے شام دے زوارن، پتہ نہیں کتنی دفعہ میں مخدومہ شام دے پاک دروازے تے سجدہ کیتا ہے، اس بازارے چ اللہ جانے میں کتنی دفعہ ماتم کیتا ہے، جیڑا گیا ہے اللہ نصیب کرے جیڑا سکتا ہے۔ امام حسین علیہ السلام دے آخری سا دا صدقہ اللہ تن شام بکھاوے تے نال میں دعا منگدا ہوں میرا اللہ جدا رومن والا شام ونجے رزق کتنا دے میں کلا نہ ہوئے، یا اپنی دھی نال ہوئے، یا ماں ہوئے یا بہن ہوئے تے وقت گزرے اس بازار جو جتھوں غیرت اللہ علی دیاں دیاں نال گزرے۔ واہ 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 مرحبا جرکم اللہ۔ وقت کسے ذاکر عالم تو نہ پوچھے جو کفن چلی زین العابدین دی اکھی جو خون کیوں نہ رکدا۔ بعد پڑھن والے سید تساں بھی سید دو میں مدا خان جتھے جتھے سید ہو اوکھی گل شروع کیتی ہے معاف کرنا 2 منٹ اور لینا پھر اگلا نتیجہ پڑھدا، مجلس لمبی پڑھ گیا 5 تو 7 منٹ اور دے دیو۔ ہن جداں دی داعش والی جنگ دے بعد حالات خراب ہوئے نا، ہن قافلے اتر دن تھوڑے جے دور پیچھے گلیاں نو نا گلیاں چ گزر کے تے قافلے آندن سیدھے دربار، بازار ونجن نہیں دیندے۔ 2012 تک بس سمجھ رک دیاں باب حمیدیہ تے زوار پورے بازار چو ماتم کر کے گزر دیاں، طالب علم عالم اتھے رہن والے ہر قافلے دے نال ویندیاں، ہر قافلے نو ہکا گل بس سے سمجھیندیاں جداں لے پو تواڈے نال ان دھیاں تے بہنا پردے داراں نو ہاتھ وچ رکھ کے آسے پاسے حلقہ بنا لویا ہے تے سر چکا کر کے بازار چ لگ منیا ہے۔ آج جی اس قابل نہیں جو اتھوں شریف نال دھی ہوئے۔ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ۔ تے بندہ سیر جا کے بازار چ گزر منجے، باب حمیدیہ صلاح الدین ایوبی دا مجسمہ لگوئے، اتھوں بازار ہی داخل ہو نا، بازار کھلا ہے تانگ نہیں، بازار کھلا بڑا ہے رش بم ہوندا ہے۔ میں سیداں دی موجودگی تو نہیں پڑھ سکتا جو رش کیوں ہوندا ہے، ہونے وجہ پڑھا تو 2 منٹ بعد یہ بھی تو پڑھنا ہے جو اسے بازار اکبر دی ماں ٹری متا سید برداشت نہ کریں، بس بھیڑ دی وجہ تو بازار ٹرنا ہوندا ہے، اوکھا رش ہوندا ہے بڑا۔ پہلا چوک اسی زیادہ زیادہ جتنی ہے عمارت ہے اس دیوار کو لوں او جتھے دھوپ پئی شروع ہوندی ہے اتنے فاصلے تے 60-70 قدم دے فاصلے تے پہلا چوک ہے۔ بندہ جمعہ شیعہ گھر ہوئے زندگی چاہے نہ کیتی ہوئے مغرب دی اذان سن کے اکبر نو جھولی اچ پالن والی ماں، بلکہ انج نہ کھاں جیڑی اکبر برقے اچ پلیندی رہی او بغیر برقے دے بازار اچ داخل ہوئی۔
جہندے مذہب ماتم جائزے مغرب دی اذان لے داخل ہوئی 60-70 قدم دے فاصلے تے پہلا چوک آیا تے فجر دی اذان شروع ہو گئی مرحبا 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 اجرکم اللہ مرحبا بھائی یہ تیرا خلوص آئی جی میں تم چاہنا ہے ازاداری یہ ہو گئی ہر ازادار دی ہائے اب تھوڑا جی سفر کرو اترائے نمازاں مغرب عشاء تے فجر دی تساں ایک گل کیتی آئی نہ شکایت نہ کرے بزرگوں ذرا سار اٹھامنا تساں ربائی پڑھی آئی ہون تو آن سنا ماں اترائے نمازاں بازار دی بھیڑے عباس دی مرشد زادی بڑیاں اوکھیاں پڑیاں مغرب عشاء تے فجر پانچ سات بزرگاں ہائے کیتی ہے بابا جی پڑھ سن دو مدہ خان اور پڑھ سن دیں لاندہ پیوسی چاچا جی تے مجلس مک ویسی میں اوکھی نماز دی وضاحت کرن لگا جدہ گھر منجو نا آج جائیں آلیہ دی اوکھی نماز سن کے ہائے نہیں کیتی مغرب دے بعد گھر دی کسے تھی بہن نو آکھنا دوپٹہ سار تو لہا اسے دوپٹے نال ہاتھ بان کے 2 رکعت نماز پڑھ ود گول کھلو کے ویکھیں جہندے ہاتھ بدھے ہوئے انہیں نو رکوع کی میں کرے سی او قیام اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان حوصلہ بیٹا حوصلہ بڑے حوصلے دار حالوے کر کے وین کرنا اللہ اپنے کسے دکھ چاہائے نہ کرے میں صدقے ہو جاؤں دن چڑیا بھیڑ ود گئی ہاں ہاں جی زوارہ نو ہمیشہ جمعے والے دن بازار لے بندے جمعے دی وجہ تو کچھ دکانہ بند ہوں دیاں رش گھٹ ہوندے چاچوری پیا دن 2006 گیا ہم 7 منٹ لگے ہیں اتھائیں اختر خان توڑے سے شہر دا میرے نال آئی جدہ میں پہلی دفعہ 2004-5 شام گیا ہم تو سا چاچا جی ٹردے گزر گئے اس وقت نوہ پڑھ اللہ صحت دے وے حاجی ناصر عباس انہوں دے بھائی 4-5 ذاکر نوہ خان نوہ پڑھ کے ماتم کریں دے گزرے آسے تے لگے ہیں 14 منٹ انہیں ٹردے بنیے تے لگ دیں 7-8 منٹ جتوں بغیر کچھ بولے ٹردے 7 منٹ لگ دیں اس بازارے چلی دیاں دیاں دے 48 گھنٹے لگا ہے اللہمان اللہ جل یا بقیت اللہ اللہ جل یا منتقم گزریاں کہ میں اتنا ٹائم کیوں لگ گئے روایتاں پڑھی ہے پیر علی رضا سرکار میرا چاچا جی مزاج نہیں میں نہیں پڑھتا روایتاں پڑھی ہے 2-4% میں بڑا کتاب نال شوق رکھتا میں نے بڑا شوق ہے ملک جی کتاب پڑھن دا کتاب جو لکھے ہوئے مسائب پڑھیے انہا سیدہ جو بیرہ تے چل کے گھر کوئی نہ جاوے گزر گئیاں نہ جدہ علی دیاں بازار کچھ دن بعد بابا جی ایک یمن دا تاجر بازار آیا تے اس دیوارہ دا بدلے ہویا رنگ جٹھا جہندے مذہب جماعتم واجب ایک شامی دکاندار نو آدھا ہے دیوارہ دا رنگ سرخ کیوں ہے چھتاں تے حیوان ذبح کرن لگ گئے وہ آدھے نہیں کربلا جنگ ہوئی آئی یمن دا تاجر آدھا ہے جنگ کربلا ہوئی آئی تے خون شام دیاں دیوارہ تے یمنی تاجر نو شام دا دکاندار آدھے جیڑیاں اتھے بچ گئیاں انہاں نتھے مرے دے رہا پتر معافی دے میں شاید نوہ نہ پڑھ سکا میرے بدے ہاتھ وکھیں اپنے بعد میں آپ پڑھنے ایک روایت میرے سامنے آ گئی ضروری نہیں جو ہر گل امام حسین علیہ السلام دا ذاکر سید بیاد 48 گھنٹے لگاتار اور ٹوڑیاں جڑیاں مسلح تائیں کنیزہ نال چوتھا امام فرمیندن سید اٹھ کے سوال نہ کریں دا میں شاید نہ پڑھا چوتھا امام علی زین العابدین فرمیندن بازار میں ایڈا مجبورام سامنے تماش بینا دا راشائی ہو راہ نہ دیں دے پچھے فوجی آنا ہو مجبور کریں دے
چلو ہکا لفظ اور تے ہک روایت پہ پڑھدا تن ضرورت ہی نہ راسی اس تو وگا مسائب میں پڑھن دی تن سنن دی 2011 علامہ ناصر آباد شہید موسیٰ خان ذاکر دی مجلس تے لئیے دے پیا لاندائی خان دی چاچا جی تو انہاں ایک روایت پڑھی انہاں کیا دوجہ چوک مکھیا من پیر علی رضا جی سید زادہ من سارے سید معاف کرنا مجلس مک گئی میں کچھی دے ازادارانو جنگلیں چے ایک بے دے گل لگ کے وین کریں دے آنی ٹھائی علامہ پیا دے اندوجے چوک دے بعد بازار دا محول ایڈا خراب ہویا جے شام دی بے شرم عورتانو شرم آور لگ گئی جڑیاں پتھر مارے نائیاں نوویاں دیاں شرابیاں دی بھیڑے اسا بازار نہیں آونا اکبر دیاں ماما ساڑیاں گلیاں یا حسین حوصلے نال بھائی حوصلے نال بھائی حوصلے نال بھائی جی ولی الامر دی نالین نالے ہاتھ مس ہوئے ختم جو جو نیت کی تھی آج نہیں زندگی باقی پھر صحیح ہون میری اپنی برداشت نہیں نالے بابا جی نو ممبر دیونے میں کہ بار بار رکھے اپنے بعد میں آپ پڑھنے دوجہ چوک چوتھا امام فرمیندن اس چوک دے بعد پھپھی میں نہیں سنجان سکتی میں پھپھی نو نہیں سنجان سکتا میں آدھرانا سر تو لڑا نالی تطہیر نو اللہ آلیہ دے چہرے دا پردہ بنا چھوڑیا پیشی دی اذان ہوئی تے اچانک چوک جو رش گھٹ گیا سار جامنا جدہ رش گھٹیا نا بی بی آدھن سجاد اے کل شام دا راہ نین پہ دے دے ہونا اچانک رش کیوں گھٹ گئے خون رو کے آدھن اما مسجد چازان آئیے بندے نماز بڑا ڈر گئے عالیہ فرمایا حسین ہکا روایت پہ پڑھنا ختم لمبی مجلس پڑھ گیا ختم ہکا روایت حسین بدماشاں دی بھیڑی تے میں تو بھیراواں دے سامنے ویڑے کھدی لائٹ حسین تیرا مشن بچاون واسطے تا 2 دن میں 2 سال ٹر دی رواں پر میرا یتیمہ دا پور تھک پی آئی مائک کھول بھائی ایک بشک گٹا لے مائک آواز کھولتے میں ایک وین آکھاں بلکل اتھائی پہ چھوڑے نا نیزے دی نوکتے سورہ کاف سائی کڑ لی نے حسین تلاوت شروع کی تھی بھیڑ نیزے آلے پاسے ہوئی تے ٹرن در راہ بنیا چھتاں تے عورتاں سوارن عورتاں دیاں جھولیاں چاچا جی انجے پڑھا استقبال دے سامان نال بھری ہوئیاں پیا دن نہ پاڑیں جے پھول نن اوہد بدر دے بدلے لمن واسطے اوہد تے بدر دے بھگوڑیاں تے کافر ملعونہ دیاں عورتاں ہکو گل پیاں کریں دیاں مارو اے فاتح اوہد بدر علی دیاں دیاں پتھر وستے بین پور کھنڈا بھی ہے انشاءاللہ میں روایت سمجھا کے پڑھ لواں تیسرے یا چوتھے مقام دی چھتے کو حجام نامی عورت کھلیے جندے ہاتھے جترائے لوکاں آلہ وزنی پتھارے ہیں اے پتھر چاہی کھلی آئی نالا لی عورت آدھیے جلدی مار کافلہ گزرے ہوئے دائی جندے مذہب جماعتاں واجب عورت آدھیے میں کہیں وڈی نو نہیں مارنا میں 4 سالہ دی جندے گان زخمین جندے ہاتھ گردن نال اللہ مان اللہ مان اللہ مان آفرین مرحبا جندے ہاتھ گردن نال بدھے اور میں چھوٹی بچی نو مارنے آدمیاں معصومہ سامنے پہنچی ہے حجام ملعونہ پتھر جایا یا نیزے تو حسین آگے آلیہ میری دی بچا دید نام حسین ڈٹھائے عورت بولوں پتھر بھی آندائی عزت آلیوں صرف ایک آلیہ نہیں ترائے تھیں آلی دیاں پتھری تے جھکن لگئی یار وزنی پتھر آئے جدہ پتھر پہنچے 2 سجے جھڑیے آئے کھپے بازار دا رنگ تبدیل آئی آدھی آئی بین تیرا زیروں میں
سامعین محترم دعا ہے